اور ماشاءاللہ تے مٹر جیہڑا بھج گئے ہن گے تے امی جان ہن جیہڑا پانی وی ڈال رہی ہے جی۔ ایہناں تکلیاں دیاں تے تھاپیاں دا دھوں کوڑا جیہا ہوندا۔ اور تے امی جان ہن جیہڑا روٹیاں پکا رہی ہے گی۔ ہاں جی، میں روٹیاں پکا کے، عثمان علی وی آ گیا، روٹی کھا لیندا تے عمران وی آ گیا۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ اک روٹی تاں جیہڑا تیار ہوئی پئی ہے گی تے دوسری روٹی جیہڑا اوہ وی تیار ہو گئی۔ ہاں جی۔ ہن تسی دال چیک کر تے دسو بھئی کیہو جی بنی ہوئی ہے گی۔ ہاں جی۔ ایہہ آپاں جیہڑا پہلی وار بنائی ہے گی مٹراں دی دال گھر۔ ایہہ دال تاں ساگ وانگوں بن گئی۔ ہاں جی، ساگ نہیں ہے گا، حلیم بنیا پیا ہے گا۔ سارے جو مٹر ہن، ہاں جی۔ مسالے وی دال پکنی آئی نا۔ ماشاءاللہ، بڑی زبردست امی جان جیہڑا بنی پئی ہے گی۔ کھادیاں پتہ لگنا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جنہاں نے کہ ساڈے چینل نوں تے باقی جانا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تے کالج جاون دی میں تیاری کر لئی ہے گی، وردی وغیرہ جیہڑا پہن لئی ہے گی تے اللہ کرسی جیہڑا اج جیہڑا میرا داخلہ ہو جاوے گا امی جان، میں فیر چلدا آ گیا۔ اللہ سوہنے دے پت سپورٹ دے نے تے رب اللہ کرے تے شالا ہو جاوے صحیح، جیہڑا ہتھ اچ مڑ وقت پا جاندا۔ ہاں جی، انہاں 22 تاریخ دا ناں لیا آ گا، اج جیہڑا 22 تاریخ ہے گی، اللہ کرسی جیہڑا اج ہو جاسی۔ اللہ سوہنا کریسی تے رب دی ذات۔ باقی امی جان میرے کول تاں فیس ہی اوہ جیہڑا 1600 تے کیہڑی 30 ہے گی، اوہ پہلے دتی ہوئی اوہ ہے گی، پتہ نہیں جیہڑا لیٹ فیس ہی پوندی ہے کہ نہیں۔ کی پتہ ہن پتر، اوہ وی ہو سکدا جے کھارے ہن جیہڑی لیٹ ہو گئی، اوہ وی ہور لائے لینے۔ ہن کچھ میرے کول تاں پورے نہیں، میں تاں اگلے کھارے کیویں وقت نہ پورے کیتے تیرے فیس دے۔ کوئی ہووی دوست تاں کسے کول پت منگ لویں یا اس واقعی چ میں تہانوں دیساں چا، میرا باہر ضرور جیہڑا نا ناں داخلہ۔ ہاں جی، نہیں تے امی جان جیہڑا لیٹ ہوئی نا تاں انہاں دی نا زیادہ فیس لینی ہے۔ انہاں تاں مڑ واری نا ڈبل لینی ہے نا، بھئی میں کر لا فیس ڈبل لا لیندے۔ ہاں جی۔ انہاں نے اک فیس نہ ترے تے دوئی واری ایہو حساب ہے جیویں بل ترن والا۔ ہاں جی امی جان۔ وادھو لا لیندے۔ تے اللہ سوہنے دے سپورٹ نے ناشتہ تے میں ساجرے اٹھ تے پکا لیا، میں آکھیا شان علی سکول جانا تے دوویاں نے کم تے جانا۔ تے میں آ کے نا جس تساں ادوں آونا، میں اج نا مٹراں دی دال پکانی ہے۔ اچھا۔ ہاں جی، میرے دل دی خواہش ہے، میں آکھیا مٹراں دی دال سوہنی پکڑی، تساں تاں نہیں اگے کھادی، ہاں جی۔ میں کھادی ہوئی ہے، پکائی ہوئی ہے بالکل۔ ہاں جی، پہلی وار امی جان نے جن مٹراں والی دال بنانی ہے گی۔ پکا کے تے میں روٹیاں پکا لیساں تے آ کے تسی روٹی کھا لوے آ کے۔ ہاں جی۔ تے بھائی عمران امی جان کدوں جانا ہے ہن واپسی؟ پچھیا پتر نہیں، ایہہ دو تناں دناں تے کھارے جاسی ہے، جیسے وی گیا۔ ہاں جی۔ پچھیا تے نہیں ہے بھئی، اودے وی لازمی جانا، پتہ نہیں کتنیاں چھٹیاں انہاں دتیاں سن، پچھیا نہیں ہے۔ ہاں جی۔ تے پچھ کے تے مڑ بہناں بھائیاں نوں جتنے کہ انہاں دساں آپاں بھئی عمران دی چھٹیاں پنج ہن۔ ہاں جی۔ اتنیاں کی ہونیاں ہن گیاں امی جان؟ بس اتنیاں کونیاں پتر، کون اتنیاں چوکھیاں چھٹیاں دیندا؟ ہاں جی۔ اگلے تاں آپدا کم ایویں کر لا، جے چھٹیاں کیتی رکھیاں سی، اگلے آپدا کوئی بندہ ہور بنا لیسے۔ ہاں جی۔ تے اس وجہ نال مڑ آپاں تاں پتر کرنا وی ہے، لازمی آپدا کرنا، بھاویں اوکھ ہووے، بھاویں سوکھ ہووے، تے دل گھلن کن وی نہیں کردا پیا۔ ہاں جی۔ جو اگے اتنا نقصان ہو گیا، اس تے رب آپدی زندگی بچائی اس تے۔ ہاں جی۔ کیتے باجھوں تاں سردا نہیں، جو اوتھے نہ کیتا تاں ہودے تاں ضرور کرنا۔ ہاں جی۔ تے اوتھے ایہہ ہے جو چلو آپدے جیہڑے وی اس واقف اس سوویں اس انہاں۔ ہاں جی، امی جان۔ کر لیندا تے جے لامے گیا تے لامے کوئی نواں بناونا پوسی۔ ہاں جی۔ اس طرح دا کر کے تے ایہہ وی اچھا بالکل ٹھیک ہے۔ اوہ وی آہندا میں عمران نوں جاون ہی نہیں دینا تے میں نا جیہڑا عمران دا نقصان ہویا نا، میں آپ والا نا بڑا گھنا تل مریساں۔ ہاں جی، بھئی جے نا چور اسی جے نا پھدساں ہے۔ تے ویکھیے، اللہ سوہنے نوں پتہ۔ ہاں جی، چلو ٹھیک ہے، میں فیر چلدا ہاں امی جان۔ اللہ دے سپورٹ دے نہیں، راستہ جے موٹر تے وی واسطے بندہ نا کاہل نال نہیں چڑھدا، تھوڑا جیہا مٹھا چڑھدا جی، 2-3 منٹ اگے اپڑ جاوے تے بندہ راستہ ہو جاندا۔ ہاں جی۔ جے یکدم ہی اپڑے تے بندہ چڑھے تے بندے دا نقصان پتر ہوندا۔ ہاں جی، چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ اور تے میں جیہڑا بس سٹاپ تے پہنچ آیا ہاں تے موٹر سائیکل جیہڑا اوتھے رکھ دتا ہیگا تے بس جیہڑا اوہ وی آ گئی ہے۔ اللہ کرے جیہڑا ہن مینوں چڑھا لوین تے، کیونکہ جیہڑا میں کلا جنا ہاں گا، کلے جنے نوں جیہڑا کم ہی جیہڑا چڑھاندے ہن گے بس والے، کیونکہ جیہڑا واہوا سارے سٹوڈنٹ ہوون تے فیر جیہڑا چڑھا لیندے ہن گے۔ باقی ماشاءاللہ بس جیہڑا اوہ وی آ گئی ہے۔ اور تے کالج چوں میں گھر واپس آ گیا تے اللہ تعالیٰ دا شکر ہے، فیس جیہڑا تر گئی ہیگی، بڑی اوکھی جیہڑا تری ہیگی، کیونکہ رش جیہڑا بہت زیادہ آ گیا۔ آخری تاریخ ہے اج، تاں دی وجہ جیہڑا رش زیادہ آ گیا، بڑی اوکھی جیہڑا فیس تری ہیگی۔ باقی ایہہ جے نا پریشانی ختم ہوئی ہے، بڑی جے نا مینوں پریشانی بنی ہوئی ہے کہ باقی جے نا تے چلو ختم ہوئی گئی کہ فیس جے نا میں تار لئی آ گئی۔ انشاءاللہ رسیداں جے نا انہاں دے دتیاں ہونگیاں فیس آلیاں۔ باقی 300 روپیہ جے نا فنڈ لگا ہیگا، باقی 1600 جے نا 30 روپیے تے فیس ویسے ہی ہیگی دوسری داخلے دی، تے باقی 300 فنڈ جے نا انہاں لیا ہیگا لیٹ فیس دا۔ تے امی جان جے نا اوہدے اتھے ساڈے رشتے داراں فوتگی ہو گئی، اودھر چلی گئی آئے گی تے امدی تے فیر جے نا کوئی ہور جے نا ولاگ بنا تے تہاڈے بھین بھائی نال شیئر کردے آں گے۔ باقی اللہ دا شکر ہے، ایہہ جے نا پریشانی ختم ہوئی، مینوں تے جے نا بڑی وڈی جے نا پریشانی بنی ہوئی آئے گی۔ اور تے اج اسی جے نا مٹراں والی دال بنا رہے ہاں گے۔ امی جان جے نا تیاری کردی پئی ہے کہ مسالہ وغیرہ جے نا اتے چولہے تے رکھ دتا ہے اس وقت۔ ہاں جی۔ تے ہن نا میں مسالہ پا لینے آں، پھر مرچاں تے ہن ہاں جی۔ کجھ ہور سبزی آئی نہیں تے میں آکھیا دال ہی چلو پکا لینے آں مٹراں آلی۔ ہاں جی۔ باقی ہن جے نا مسالہ بھج جاندا تے فیر جے نا مٹر امی جان جے نا وچ پا دیسی۔ اج جے نا پہلی وار آپاں جے نا مٹراں آلی دال بناندے پئے آں گے امی جان۔ میں تے جے نا پہلے نہیں کھادی ہوئی ہیگی، پتہ نہیں ہن چیک کردے آں کہ کیہو جی بندی ہیگی۔ وی ہے نا، مڑ ہن وچ ہور سبزی نہیں پاواں گی تے مڑ دال ہی پکاونی۔ ہاں جی۔ دال پکا لینے آں، روٹیاں کھا لئی۔ ہاں جی۔ مٹر ماشاءاللہ ہن جے نا کافی سارے ہنگے، کیونکہ شاہین سائیں مڑ چگدیاں ہنگیاں تے اودوں جے نا لا تے آ جاندیاں نیں گھر واسطے۔ ہاں جی، ہن امی جان جے نا مٹر پا رہی ہے۔ ماشاءاللہ۔ اور ماشاءاللہ تے مٹر جے نا بھج گئے ہنگے تے امی جان ہن جے نا پانی وی ڈال رہی ہے جی۔ اج بھائی عمران نوں جے نا مٹراں آلی دال کھوانی ہے۔ اور تے امی جان ہن جے نا آٹا گنندی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا میں آٹا گن تے رکھ لینی آں تے کول نال دال ہو جاندی۔ عمران پتر ویکھ جے میں ہوئی پئی تے میں مڑ آٹا گن تے مار دینی۔ دیکھ تے سہی چمچے نال۔ ماشاءاللہ، دال تاں جے نا تیار ہو گئی مینوں لگدا۔ جی امی جان آٹا جے نا گدھی کھڑی ہیگی تے فیر جے نا نال دال جے نا اوہ مدھ لیندی ہیگی۔ عبدالرحمان جے نا اپنے نانکیاں ول جا رہیا ہیگا، دودھ جے نا پیندا ودا ہیگا۔ کدھر جاؤں میں؟ او دال کھا لے عبدالرحمان۔ امی جان ہن جے نا دال مدھدی پئی ہیگی۔ اس طرح بالکل ہی جے نا امی جان حلیم بن جانا ہیگا۔ ہاں جی۔ جی مٹر وغیرہ جے نا سارے جے نا بریک ہو جان گے۔ ماشاءاللہ، بڑی سوہنی دال پک جانی ہے۔ ہاں جی۔ دیکھ۔ ہاں جی، ماشاءاللہ اچھی ہیگی، ہاں جی۔ عمران پھوک مار پت، دھوپ آ جاسی باجی نوں، دال نوں تے مڑ کھانی وی نہیں دے کسے۔ انہاں ٹکڑیاں دیاں تے تھاپیاں تے دھوں کوڑا جیہا ہوندا۔ امی جان مدھی گئی؟ میں تاں نہیں، بالکل مدھی گئی۔ ہاں جی، اتنی صحیح ہے کہ زیادہ پھر نہ مدھ۔ میں تے لاہ لینی ہے، جو اگ نہیں بلدی پئی ہے تے دھوپ۔ ہاں جی، ہن جے نا تیار تو ہو گئی، پھر جے نا اتار لا۔ اتے جے نا توا سٹ چا تے پھر جے نا روٹیاں پکا امی جان۔ ہاں جی۔ عثمان، توا تے 5 منٹ آ۔ اور تے امی جان ہن جے نا روٹیاں پکا رہی ہیگی۔ ہاں جی، میں روٹیاں پکا تے عثمان والے وی آ گیا، روٹی کھا لیندا تے عمران وی آ جاندا۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ اک روٹی تاں جے نا تیار ہوئی پئی ہیگی تے دوسری روٹی جے نا اوہ وی تیار ہو گئی۔ ہاں جی۔ ہن تسی دال چیک کر تے دسو بھئی کیہو جی بنی ہوئی ہیگی۔ ہاں جی۔ ایہہ آپاں جے نا پہلی وار بنائی ہیگی مٹراں دی دال گھر۔ ایہہ دال تاں ساگ وانگوں بن گئی۔ جی، ساگ نہیں ہے کہ حلیم بنیا پیا ہے۔ سارے جو مٹر ہیں تے مسالے وی نال پکنی آئی نا۔ ماشاءاللہ، بڑی زبردست امی جان جنہ بنی پئی ہیگی۔ کھادیاں پتہ لگنا نا، بہت اچھی بنی ہے۔ ہاں جی۔ کھان نوں تے سامان نوں پتہ ہونا۔ سارے بھیناں بھائیاں نوں آکھو اچھی بنی ہے یا نہیں بنی ہے، تے انہاں نوں وی سلھاں مارو، آکھ باجا تسی وی کھا لو۔ ہاں جی۔ بہت اچھی بنی، ٹیسٹ بہت اچھا ہے۔ محمد عثمان، توں دس کھاں۔ لون وچ تھوڑا۔ لون تھوڑا۔ اچھا، امی جان کول جیہڑا نمک تھوڑا جیہڑا وچ پیا، ہور جیہڑا وچ ڈال لے تے پیا ہوسی نمک۔ ماں نوں تھوڑا لگدا، مینوں تاں پورا لگدا۔ ہاں جی۔ پہلی وار جن آپاں مٹراں والی دال جن کھاندے پئے ہاں کہ ماشاءاللہ بڑی زبردست جن تیار ہوئی ہیگی۔ آ جاؤ تسی وی۔ میں ہی کھاندا آ گیا، تسی جن کھا لو پہلے۔ میں تاں بعد وچ کھاسی روٹیاں پکا کے۔ ہاں جی، میں روٹیاں کھوا لواں تے شاہین ہوراں نوں وی دے لواں، جو وی کم کر۔